الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا الہ او کائنات دے اندر وسن والے انسانوں او انسانیت اللہ کریم نے مینو اپنا پیغام رساں قاصد بنا کے گھلیا ہے اور میں دسن آیا کہ او جیڑی ذات جس نے مینو نبی بنایا ہے رسول بنایا ہے فرمایا الذی لہ ملک السماوات والارض زمین و آسمان دیاں بادشاہیاں تے اسے اللہ دے کنٹرول دے اندر زمین و آسمان دا بادشاہ بھی اللہ تے اسی طرح اس دا سارا نظام چلاون والا بھی اللہ تے پھر اصلی گل فرمایا لا الہ لا اس تو علاوہ کوئی خالق نہیں کوئی مالک نہیں کوئی مسجود نہیں کوئی معبود نہیں کوئی ہر جگہ موجود نہیں او انسان ذرا عقل دے تقاضے نال سوچیا کر جیڑا پیشانی بناون والا ہے اس پیشانی نو کسی اور دے در تے نہ رولیا کر اللہ اکبر اللہ کریم نے انسان نو اپنی فطرت دی حیثیت اور حقیقت دسندے آیا قرآن مقدس دے اندر ایک انداز اپنایا ہے فرمایا او انسان جس اللہ کریم نے تینوں بنایا ہے اسی اللہ دی پہچان کر جڑے ویلے انسان منہ موڑ کے کنڈ والا کے ویندا ہے پچھوں اللہ کریم سڑ مریندا ہے فرمایا یا ایھا الانسان بڑا پیارا انداز ہے جی ویسا کوئی ویندا پیا ہو نا او صبر صبر ٹھہر جاوے میرے اللہ نے بھی اسی طرح سڑ مارے فرمایا یا ایھا الانسان او انسان ٹھہر جا گل تے سن فرمایا ما غرک بربک سبحان اللہ ما غرک بربک کہے تینو دھوکے وچ سڑنا ہے کہے تینو دھوکے وچ چپایا ہے کہ او جیڑا ایویں نہیں سندا جب تک کہ دوسرا دے در تے نہ جاؤ جب تک کہ قبر والے بزرگ نہ پکارا جائے کوئی بزرگ دا پاسا نہ دیتا جائے اس وقت تک وہ نہیں سندا اللہ تو شکوا کر کے فرماتا ہے ما غرک او کس نے تینو دھوکے وچ چپایا ہے حالانکہ او اللہ تا ایو جیا رب فرمایا بے ربک الکریم او تا بڑا کریم ہے سبحان ماں او اتنا پیار نہیں کریں دی اپنی اولاد نال جتنا اللہ کریم نو اپنی مخلوق تے ول انساناں نال پیار ہے اس نو چھوڑ کے پیا ویندا ہے ول ویندا کدھر پیا ہے فرمایا کدی کیڑے دے در تے کدی کسے دے در تے جیڑے فرمایا لا یسمعوا دعاءکم جیڑے تیری پکار نہیں سن دے
اتا دینا ہا اولائی شفعاؤنا عند اللہ اس واسطے پکرے دا کہ اے جناب بابے جی اور اے ساڑی سن دن تے اللہ تبارک و تعالی ساڑی سن دا نہیں انہ دی موڑ دا نہیں انہ دے ذریعے جو ساڑ مارے آ جائے اللہ اکبر نا میرے عزیز اللہ کریم نے قرآن مقدس واضح طور تے فرمایا وَإِذَا سَأَلَكَ اے میرے پاک پیغمبر کوئی آپ سے سوال کرے کوئی اجڑیا ہویا انسان آ کے پوچھ دے کہندے متعلق فرمایا میرے متعلق عبادی عنی اللہ فرماتا ہے کوئی میرے متعلق پوچھتا ہے کہ اللہ کون ہے کتے رہندا ہے میں اس نو پکارنا ہے مشکلات جو اس نو سجنا ہے میرا سونا محبوب تسا جواب دیونا ہے فإنی قریب سبحان اللہ فإنی قریب میں قریب رہنا دور کوئی نہیں رہندا یاد ہے جب تک چھت سیڑھی نہ لائی جائے اس وقت تک بندہ نہیں چاڑ سکتا انہیں گال ہے نا اس واسطے کہ چھت دور ہے بڑے افسر نو ملن واسطے کوئی واسطہ وسیلہ نہ دیتا جائے درمیان سفارش نہ ہو بندہ مل نہیں سکتا میں آکھیں کوئی نہ میرا رب اتنا قریب ہے تو تے چھت دی گل کرے نہ اللہ شاہ رب کو بھی زیادہ قریب ہے والوی تو نسڑے وال اللہ کریم نے انداز بدلے ہے فرمایا ان الذین یستکبرون عن عبادتی سبحان اللہ یستکبرون عن عبادتی مینو سڈن کولو تو تکبر کر کے کھنڈ والا کے پیدا پہ آئے ذرا غور تو کر انسان جڑے تینو بنایا ہے ایڈی سونی جسامت نال سڈ مار تے اسے کلے نو مار اللہ اکبر جے کر تو انہوں چھوڑ کے کسی اور نو سڈ مارے انہوں چھوڑ کے کسی اور نو پکارے واللہ کریم نے قرآن مقدس دے اندر مثال بیان کی دی 13واں پارہ اور سورت دناہیہ سورہ اراد اللہ نے بڑی سونی مثال بیان کی دی فرمایا والذین یدعون من دونہ جڑے اللہ نو چھوڑ کے دوسرا دے در تے ویندن کدی لاہور پہ ویندن کدی جناب ملتان پہ ویندن کدی جناب اسلام آباد پہ ویندن کہ اس نو پکاریا جائے اس نو مشکلات سڑیا جائے اللہ فرما دے جنہ نو تسی پکار رہے ہو والذین یدعون من دونہ جس نو پکارو جس نو بلاؤ فرمایا لا یستجیبون لہم انہوں نے جواب کیوں نہیں دے وڑا اللہ کیوں نہیں جواب دے وڑا سبحان اللہ سورہ نحل دے اندر اللہ نے فرمایا ہے انہوں نے اس وجہ تو جواب نہیں دے وڑا فرمایا اموات غیر احیاء وہ جواب تا دے من جو سن سگن جواب تو دے میں جڑا سنے نا تے قرآن دے لا یسمعو دعاءکم او سن دے نہیں او سن دے انہاں کہ آج نہیں سن دے کل تے سن لے سن چلو کل ہی نہیں جمعرات والے دن تے سن بھی لے سن اللہ فرمان دے لا کدی بھی نہیں سن سکدے اسا کہ میں سنا کے راون ہے اللہ کہ سن دے تا کوئی نہیں یہ بالفرض والمال سن بھی لویں تا لا یستجیبون لہم جواب نہیں دے سکدے اللہ اکبر جواب کیوں فرمایا اموات غیر احیاء سنے تا او جڑا زندہ ہوئے سنے تا او جڑا تے انہ تے موت آ گئی ہے جس تے موت آ جائے او سن دا
خدا دی قسم میں نہیں کہندا، صرف اللہ دے قرآن دیا آیتاں دا ترجمہ بیٹھا کرنا۔ آئیے جی 22واں پارا، اور 22ویں پارے دے اندر اللہ کریم نے بڑی وضاحت نال مسئلہ بیان کیتا ہے۔ سورۃ دا نام سورہ فاطر آیت نمبر 14، فرمایا ان تدعوهم لا يسمعوا دعاءكم، او غیر اللہ نو پکارن والیا، او قبر والیا نو پکارن والیا، او فوت شدہ بزرگاں نو سڈن والیا، قرآن پی آکھ دئی ان تدعوهم لا يسمعوا دعاءكم، او تیری پکار سن دے چھڑ دے کوئی نہیں، او تیری آواز سن دے نہیں میں سنا بنا ہے۔ اللہ کہ وَلَوْ سَمِعُوا، اس نہیں سن دے جے کر تو بل بھی ضد کرے تا اگلی گل بھی سن لے، مستجاب لکم، تینو جواب نہیں دے سکدے۔ کیوں؟ فرمایا اے اللہ آج نہیں جواب دیں دے، کل چا دے سن، مہینے بعد تا دے سن، چلو سال بعد چا دے سن۔ فرمایا یوم القیامہ، قیامت دے دن تک تو سڈیندہ رائے جائے، انہوں نے جواب نہیں دینا۔ اللہ اکبر۔ کیوں؟ فرمایا والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر، جنہاں نو تو پکار رہے ہیں اللہ تو علاوہ، او تک قطمیر دے مالک بھی کوئی نہیں۔ کس دے مالک؟ قطمیر۔ قطمیر کس نو آدھے؟ سبحان، کھجور کھاندے رہندے ہو؟ یہ نہیں کھاندے تا سے تو انہوں کھوامنی ہے ان کریم۔ فرمایا ما یملکون من قطمیر، جڑے ویلے بندہ کھجور کھاندا ہے، کھجور کھان دے بعد جڑی کھجور دے درمیان وچ گٹھلی نکل دیے، گٹھلی آدھے ہو نا قاری صاحب ساڑی زبانی گکڑ آدھے، ہاں جی، وہ گٹھلی اور گکڑ اس دے اٹھے ایک باریک سفید رنگ دا پردہ ہوندہ ہے، بالکل باریک، بالکل باریک سفید کلر دا پردہ ہوندہ ہے۔ اللہ کریم فرماتا ہے جنہ نو تسی پکار رہے ہو وہ اس پردے دے مالک بھی نہیں۔ اللہ دے، اللہ اکبر۔ حضرت شیخ القرآن فرمانے ایک گٹھلی اللہ کریم نے مثال دیتی میت نال، کس نال؟ میت نال۔ میت دے اتے کیا ہوتا ہے؟ کفن سفید کلر دا۔ فرمایا ہون سمجھ جنہ نو تسا پکار رہے ہو، جنہ نو تسی سڑ رہے ہو، فرمایا او فوت شدہ بزرگ تے اپنے کفن دے مالک بھی نہیں۔ جیڑا کفن دا مالک نہیں ہو سکدا، جیڑا اپنی جان دا مالک نہیں ہو سکدا، او سارے جہان دا کیویں مالک بڑھ گیا ہے۔ اللہ اکبر۔